شريك له، ونشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قال الله تبارك وتعالى في القرآن العظيم: فاقرأوا ما تيسر من القرآن. صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم الأمين، ونحن ولا ذلك لمن الشاهدين والشاكرين، والحمد لله رب العالمين. قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وامرا: إن الله وملائكته يصلون على النبي: يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد وبارك وسلم وصلوا عليه. مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم، بلغ العلا بكماله، كشف الدجى بجماله، حسن الجميع خصاله، صلوا عليه وآله. الصلاة والسلام عليك يا رسول الله، الصلاة والسلام عليك يا سيدي يا حبيب الله، الصلاة والسلام عليك يا سيدي يا رحمة للعالمين، وعلى آلك وصحابك يا سيدي يا رسول الله. موزه سامین، حاضرین و ناظرین، سب تو پہلے اللہ تبارک و تعالی دی حمد، اللہ تبارک و تعالی دی حمد و ثنا دے بعد حضور دی ذات دے اوتے بے حد درود، اللہ تعالی دی حمد و ثنا اور اللہ دے حبیب دے درودوں دے بعد سارے دوست عیسیٰ علیہ السلام دی محفل وچ حاضر ہے سے، اللہ اساڈی حاضری کو منظور و مقبول فرماوے. اللہ تعالی مرحوم دے درجات بلند فرماوے، اللہ ان دی بخشش فرماوے، اللہ انہیں کو جنت دے وچ اعلیٰ تو اعلیٰ مقام عطا فرماوے. مقصود ای مقام دے تے آون بخشش اور دعا ہی ہے، مدعا مقصود دعا منگنا ہی ہے. میں بھی ہی نظریے دے نال حاضر تھیاں، جنازے چ بھی اور بعد چ بھی، اج بھی ہی نظریے دے اعتبار دے نال. بہرکیف جتنی منٹ دی حاضری انشاءاللہ آپ دے گوش گزار چند قرآن اور نبی سیندے فرمان کو پہنچاون دی کوشش کرے ساں، اللہ عمل دی توفیق عطا فرماوے. اے سارے دوست جان دے وے، میں تاں نہ کوئی واعظ خوش الہان ہاں اور نہ میں شہباز خطابت ہاں کہ اپنے انداز دے نال تواڈے اذہان اور قلوب کو منور کر رہا. البتہ چند گال ہی قرآن دے وچوں اور نبی سیندے فرمان دے وچوں جڑی میری ایک ڈیوٹی ہے،
درس دے اعتبار دے نال اون اعتبار دے نال آپ دے گوش گزار کرے سان. دوستو اللہ تبارک و تعالی نے ایسا کو مسلمان بنائے تے اللہ نے ایسا کو عظیم کتاب عطا فرمائیے. اے عظیم کتاب قرآن مقدس جری اللہ نے ایسا کو عطا فرمائیے. اے عظیم کتاب انسان واسطے دنیا دو تے بھی نجات تے مرن دے بات بھی نجات ہے. چند گل ہی قرآن دیا قرآن دی تلاوت دے اعتبار دے نال قرآن دے پڑھن دے اعتبار دے نال میں کیوں اکثر قرآن دی فضیلت دین دی فضیلت نیک عمل دی فضیلت کو بیان کرنے دی کوشش کرے گا. واقعات دی طرف ونجوں واقعات ذکر کروں انسان سن دے واقعات کہیں بزرگ دے کہیں صحابی دا واقعہ او بھی سبحان اللہ لیکن یاد رکھا ہے اسارے واسطے مقدم یا قرآن ہے یا نبی دا فرمان ہے. میں ہی واسطے کوشش کرے نہ ہوتا کہ اون چیز کو اجاگر کیتا ونجے جیری چیز اج اسارے دور دے وچ مفقود تھی دی وین دیئے ناپید تھی دی وین دیئے جیری چیز کو اسا تھوڑے جے دور تھی دی وین دے سے اون چیز دی اہمیت کو ذکر کروں تاکہ این اعتبار دے نال اسا اون چیز دی طرف واپس آؤں جری چیز دی طرف جری چیز کو اسا دور تھی گئے سے. اللہ دے نبی نے بھی فرمایا کہ این کو نہ چھڑا ہے اگر این کو چھڑے سو تتباہ برباد تھی وے سو اگر این کو اپنے گلے نہ لے سو و دنیا بھی آباد تھی وے سے اور آخرت بھی آباد تھی وے سے. آج قرآن دی تلاوت کنم اسا دور تھی چکے سے قرآن دی تلاوت قرآن دا پڑھنا قرآن کو دیکھنا قرآن دی تلاوت کنو اسا دور ہے سے. پہلے لوگ بزرگ صبح اٹھے کریں دے قرآن دی تلاوت کرنے ہن قرآن دی زیارت کرنے ہن نماز پڑھنا مسجد دے اندر قرآن دی زیارت کرنے ہن قرآن دی تلاوت کرنے ہن گھر دی اندر اممہ بی بی دھی بھین نماز پڑھیا قرآن دی زیارت کرنے ہن قرآن چاہتے پڑھ دیا لیکن ہونا سا اپنے معاشرے دے گنوں چوکھا سویرے قرآن دی تلاوت کرنے سے چوکھا سا قرآن دی تلاوت کرنے سے چوکھا سا قرآن دی زیارت کرنے سے چوکھا سا قرآن کو پڑھ کریں تے ہی گنوں اندھو تے عمل کرنے سے. آج آگے میڈیا دا دور آج آگے ترقی دا دور لوگ آدھن ترقی کی تی بینے سے دین کنو دور دین کنو دور تھی کریں دے ترقی کیتی میں دے سے دین کنو دور ہے سے نماز کنو دور ہے سے دینی معاملات کنو دور ہے سے قرآن دی تلاوت کنو دور ہے سے بلکہ آدھے سے اسا ترقی کیتی میں دے سے اسا ترقی کیتی میں دے سے. یاد رکھو ترقی ہی دینا نہیں ترقی ہے تا قرآن نبی دے دین دینا لے. اگر قرآن تے نبی دا دین ہے تول انسان ترقی دی اندر ہے. اگر انسان کے لئے دین کہنی اگر انسان کے لئے قرآن کہنی اگر انسان کے لئے حضور دا فرمان تے عمل کہنی ور ترقی نہیں ول تنزلی ہے ول اسا تنزلی دی طرف چلے گئے سے اسا ترقی دی طرف نہیں چلے گئے. میرا دوستا قرآن کیا ہے؟ قرآن اللہ دی محبت اللہ دے رسول دی محبت نہ ہے. قرآن اللہ دی محبت اللہ دے رسول دے نال محبت کرن دی دلیل ہے. جنا قرآن نال تے کو محبت ہے تول قرآن دی تلاوت بھی کرے سے قرآن دی زیارت بھی کرے سے قرآن کو پڑھ سے بھی سئی جنا قرآن دی تلاوت نصیب تھی پئیے ول سمجھ کہ میں کو رب تے رب دے رسول دے نال محبت نصیب تھی پئیے. قرآن دی تلاوت جنا انسان کریں دے قرآن کو جنا پڑھ دے قرآن دو تے نظر کریں دے ول سمجھے کہ میں کو رب نال بھی محبت ہے رب دے رسول دے نال بھی. امام الانبیاء علیہ السلام حضرت عبداللہ ابن مسعود رضی اللہ تعالی انہما فرمیدن آپ فرمیدن آقا دو جہاں صلی اللہ علیہ وسلم نے فرمایا حضور نے فرمایا من سر رہو جیرا آدمی یہ خیال کریں دے من سر رہو جیرا آدمی یہ خیال کریں دے ان یحب اللہ و رسولہ کہ اللہ نال محبت رکھے تھے اللہ جا رسول نال محبت رکھے. حضرت سارے مسلمان ہیں سے سارے مسلمان ہیں سے کلمہ گو ہے سے کلمہ پہن والے سے نبید امتی ہے سے اسارا خیال کہنی اسارا ارادہ کہنی کہ اسارا اللہ نال محبت رکھوں تھے اللہ جا رسول نال بھی یہ نسی سارے جا ارادہ
سارے دا ارادہ نبی سے فرمایا کہ جیرا آدمی ایک خیال کریں دے میں کو اللہ نلوی محبت ہوئے اللہ دے رسول نلوی محبت ہوئے والعلامت کیا ہے ہوں دی ولو کیا کرے تے اللہ دے رسول نل محبت رکھے سے فرمایا من سر رہو ان یحب اللہ ورسولہ جیرا ایک خیال کریں دے جیرا ایک ارادہ کریں دے جیرا ایک عزم کریں دے اپنے دل دے اندر عزم کریں دے میں اللہ نلوی محبت رکھوں اللہ دے رسول نلوی حضور نے فرمایا فَلْيَقْرَا فِي الْمُصْحَفُ وَالْقُرْآن دِي تِلَاوَتْ کَرْرَي فَلْيَقْرَا پچھہیدہ ہے کہ قرآن دِي تِلَاوَتْ کَرْرَي جنہا قرآن دِي تِلَاوَتْ کَرَي سے قرآن دِي تِلَاوَتْ کَرَي سے قرآن پڑھدہ رہوے سے ولون دِي دل دِي اندر خدا دیوی محبتوں سے خدا دِي رسول دیوی اور آپ اندازہ کرو کہ چوکھا قرآن دِي تِلَاوَتْ قرآن کو چوکھا ٹائم دیں دے سے آج نوجوان کنو پچھو قرآن کو چوکھا ٹائم دیتے صبح اٹھی کریں دے قرآن دی چوکھی دیر تلاوت کی تھی میرا دوستا آج نوجوان موبائل کو ٹائم دے سکدے دوستیں کو ٹائم دے سکدے محفلیں دے اندر ٹائم دے سکدے محفلیں دے اندر ٹائم دے سکدے وہ ٹی وی کو ٹائم دے سکدے سیاست کو ٹائم دے سکدے سیاسی لوگیں کو ٹائم دے سکدے سیاست دے اندر اپنا ٹائم برباد کر سکدے دنیاوی گفتگو دے اندر اپنا ٹائم برباد کر سکدے اگر ان کو ٹائم نہیں ملدا تو قرآن دی تلاوت دا ٹائم نہیں ملدا اگر ٹائم نہیں ملدا تو نماز دی ادائیگی دا ٹائم نہیں ملدا اگر ٹائم نہیں ملدا تو نبی دی ذات دوتے درود پہن دا ٹائم نہیں ملدا کیا ترقی ہے یا تنزلی ہے ترقی ہی دینا ہے کہ انسان دنیا دے اندر مغل تھی گئے دنیا دے اندر ہر معاملات چاہے ہر معاملات دا ٹائم ہے اگر ٹائم کہنی تا قرآن دی تلاوت دا ٹائم کہنی اگر ٹائم کہنی تا نبی دی ذات دے درود پہن دا ٹائم کہنی اگر ٹائم کہنی تا نبی دی ذات دے درود پہن دا ٹائم کہنی اگر ٹائم کہنی تا نماز پہن دا ٹائم کہنی میرا دوست ہے قیامت دی علامات دے بچوں میرے دوستو قرآن دی تلاوت این واسے حضور علیہ السلام نے فرمایا کہ جرا شخص ای خیال کریں دے ای ارادہ کریں دے کہ جرا اللہ تے اللہ دے رسول دے نال محبت رکھیں دے اللہ نلوی محبت اللہ دے رسول دے نلوی محبت او قرآن دی تلاوت کرے قرآن دی تلاوت کرے اے یاد رکھیں اگر تو دنیا دو تے قرآن پڑھ دیں این دا فیضہ کیا مل سی مرن دے بعد جرا این دا فیضہ کیا مل سی امام الانبیاء علیہ السلام نے فرمایا حضور نے فرمایا جرا دنیا دو تے قرآن دا قاری ہے قرآن دے پہن والا ہے قرآن دی تلاوت کرن والا ہے جرا دنیا دو تے قرآن کو نہیں چھوڑیں دا قبر جبی قرآن ہی کو کنا چھوڑے سے جرا دنیا دو تے قرآن دی تلاوت کو جاری رکھیں دے بس زیادہ نہیں تھوڑا پڑ گئے زیادہ نہیں تھوڑا پڑ گئے سویرے اٹھی دے پا قرآن دی زیارت کر گئے اور این واسے حضور علیہ السلام نے فرمایا حضور نے فرمایا النظر فی المصحف عبادہ او کما قال النبی علیہ السلام حضور نے فرمایا کہ قرآن کو دیکھن بھی عبادت قرآن دا پہن بھی عبادت قرآن دا دیکھنا بھی عبادت وہ قرآن کو ہاتھ لاون بھی قرآن کو ہاتھ لاون بھی دیکھو بھئی کئی کلام قرآن دنیا دا کتاب آہن کہیں دے بارے رب نہیں فرمایا کہیں کو بے وضو ہاتھ نہ لاویں پہلی کلو لا ایمے تک کتاب آہن بھی یہاں دنیا دی جو بھی کتاب ہے بھامی اصل پاکستان دے دستور پاکستان دے آئین دی کتاب ہے جیرے آئین دے تک پاکستان کو چلا مندی کوشش کریں دے پہلے لیکن چلدہ نہیں بھی آ
ہو کو بھی بے وضو چاہ کھڑے تیرے واسطے کوئی گناہ گا نہیں ہو کو بے وضو چاہ جری حالت چاہ لیکن ایک کلام مقدس ہے قرآن ہے اللہ نے فرمایا لا من لا يمسه الا المطهرون کہ اے قرآن کو پاک تھی تے ہاتھ لامی قرآن کو پاک تھی تے ہاتھ لامی یعنی بے وضو قرآن کو ہاتھ بھی نہیں لا سکدا بے وضو قرآن کو ہاتھ نہیں لا سکدا وہ بے وضو قرآن کو ہاتھ لامن بھی جائز کہنی کیا مقصد وہ جی میں بے وضو نماز نہیں پڑھ سکدا ایویں بے وضو قرآن کو ہاتھ بھی نہیں لا سکدا جیویں بے وضو ہاں جی بے وضو نماز سیندی ہے بے وضو جنازہ سیندے بے وضو تو نماز نہیں پڑھ سکدا نفلی نماز نہیں پڑھ سکدا فرضی نماز نہیں پڑھ سکدا واجب نماز نہیں پڑھ سکدا سنتا نہیں پڑھ سکدا کوئی نماز کوئی رکعت بے وضو نہیں پڑھ سکدا کیونکہ رب دی عبادت ہے رب دی عبادت جی میں بے وضو نہیں کر سکدا وہ قرآن کو دیکھنا بھی عبادت ہے النظر فی المصحف عبادت قرآن کو دیکھنا بھی عبادت ہے جب قرآن کو دیکھنا عبادت ہے قرآن کو بے وضو ہاتھ بھی ہاں سے ہن اے دور آ گئے سکولیں دے اندر بھی قرآن دیا ہن سپارے آ گئے سورتاں آ گئے ترجمہ ہی میں نہ سی ہن دیکھو پنجویں چھویں ستویں اٹھویں نویں دہویں تک قرآن دیا سورتاں ہیں لیکن اے ٹھیک ہے قرآن سکول دے اندر رکھ دیتے نہیں دے انکار کہنی ایندے جی انکار سکولیں کلاسیں دے اندر کلاسز دے اندر جیرا قرآن مقدس دا رکھ دیتے نے اندر تراجم رکھ دیتے نے سونا کیتے نے لیکن یہ یاد رکھا ہے قرآن دے اندر جتنی بھی کلاسز بیٹھے ہوں دے نا باوزو کوئی کیا نہیں بیٹھا ہوں یہ یاد رکھا ہے مدرسے چال بتا ہوں دے بے بیار یاد رکھا ہے مدرسے دے اندر طالب دے وضو تو جلدی بھج دے ٹوٹی دو دے وین دے وضو کران دے قرآن پڑھ دے یعنی اگر وضو ٹوٹ گئے تے طالب کو تھوڑا خوف ہون دے تھوڑا خوف ہون دے ادب بھی قرآن دا ادب بھی ہے اونی تلاوت دا احترام بھی ہے لیکن ایسو وہاں سکول دے بے چوکے اساتذہ کرام وضو کر دے قرآن پڑھیں دے چوکے وان کریں دے وضو کرتے جرے بہدر سے مبارک ہیں جرے باوضو قرآن پڑھیں دے سکول دے ٹیچر حضرات وہ مبارک دے مستحق ہیں لیکن اکثر ہوئے اس طرح جتنی کلاس اجبال بیٹھے ہوں دے وضو تک کہیں کو کہنی ہوں دے کہ ہوں دے سہیں چلو ہونے کو پوچھ گئی نہیں جرے بال تیرے پڑھ دے بیٹھے جرے تیرے بال یا گھر آتے جرے قرآن چاہ دے پڑھ دے بیٹھے بال پوچھا ابا وضو کی تھی کیا مقصد جدہ قرآن کو سا قرآن سمجھے ہاں قرآن دا احترام کی تہا بے وضو کو ہاتھ نہ لینے نہ بلکہ ان کو کانڈے بھی میرے دوستو اگر قرآن اور میں اپنے مدرسے پڑھیں دا بیٹھا ہوں دا نا سی کلاس لے بیٹھا ہوں دا میں کہنے سروات رکھا ہوں نام دن کوئی اما بی بی آوین دی جی کوئی پتا کا نہیں نہ علیف دا پتا ہے نہ بے دا پتا ہے کوئی مرد آوین دن سروات رکھا ہوں چلو ایڑا دن تو کیا کانڈ کرتے جو ایبال جو پڑھ دے بیٹھے ہوں نہ نہیں پاس ہوں والا کیا دن ایڑے کانڈ نہ کریں قرآن پڑھ دے بیٹھے ایمیں یہ کہنا سی ایڑے کانڈ نہ کریں بھامے کو کچھ نہیں آدھا بھامے کو کچھ بھی نہیں آدھا کانڈ نہ کریں بال بھامے قیدہ چاہی بیٹھے بھامے بال پہلا سپارہ پہلا قیدہ تھی بیٹھے لیکن کیا احترام دا کیا ہے کہ جگہ جو احترام آلی ہے مدرسہ جگہ جو احترام آلی ہے ایمہ سے قرآن دا احترام تھی دا پہ وہ ادھے کنڈ نہ کریں بال قرآن پڑھ دا بیٹھے بال قیدہ چاہی بیٹھے ادھے کنڈ نہ کریں بھئی میرے دوستا ادھے تا قیدہ دا بھی احترام کرتے باندھی سکول علی بال دا قرآن خود کنڈ دے پچھو رکھی ودن بس دے جے اردو علی کتاب بھی ہوں دے بیچے انگلیش علی کتاب بھی چپ کر گئے گئے ہاں ہمیں میں کوردہ نہیں منہ دا بیٹا سی میرے بال خود میں اپنے بال پاکا میرے بال بھی کسپستہ چاہتے ویدن بال دیکھ دا ہوں دے اندر قرآن میں سپارہ جرہ قرآن ترجمہ آلا ہے نامی تدامی دی دیکھو اٹھویں دی کتاب دیکھو سارا قرآن دیا سورتہ مکمل میں منجمہ دہن وہ انگلیش علی کتاب بھی ہوں دے چھے اردو علی کتاب بھی ہوں دے چھے ایک قرآن بھی ہوئی ہکے بس سے لے بھی کانڈ دے پچھو پی آن دے وہ اتنا بال قیدے دا احترام کرے دے جرے مدرسہ جویں دے بھی جرے مسجد جویں دے بھی جرہ قرآن پڑھ دا بیٹھے اوڑے کانڈ کرتے نہیں بیٹھو دے اوڑے کانڈ کرتے نہیں بیٹھو دے ایک جی تعلیم آگئی ہے ایک جہاں عروج آگئی ایک جی بلندی آگئی ہے قرآن دی توہین بھی ہوں دے ہوتے ہنسی ڈیکس دے رکھی بیٹھے جرا قرآن
سکول دے اندر جڑا ڈیکس تے قران رکھی بیٹھے کیا بال کو پوچھواں جویں بیاں کتاباں چاہندے کوئی جویں بنے کتابیں کو چاہندے انگلش دی کتاب کو جویں چاہندے اے ارمان ہے قران سکول وچ لواؤ میں علل اعلان آکھاں جے جائے میڈیا تے چلیا ونجے قران ہووے سلیبس وچ قران ہووے ایندا پیریڈ وی ہووے لیکن پیریڈ واسطے کوئی احترام دی جگہ ہوئے احترام دی جگہ ہوئے جتا قرآن دی تعلیم بھی تھی بے وال ترجمہ بھی تھی بے استاد بھی احترام نال پڑھا بے شگرد بھی قرآن احترام نال پڑھے جرا قرآن دی توہین تھی لیے نبی سی فرمایا جرا قرآن تے صاحب قرآن یعنی علماء تے قرآن دی توہین تھی لیے اللہ تعالیٰ ترائے مصیبتہ نازل کر دیں دے ترائے مصیبتہ فرمایا ہیکتا مصیبت اے ہوئے کہ اللہ رزق کے جو برکت اٹھا گئن سے اللہ رزق کے جو برکت اصدا کیا سارے سارے سی سونا تھی گئے سی فلانا وزیر آئے انہیں قرآن رکھوا لیتے سی سکول سارا قرآن پڑھیں گا پہ سارا ترجمہ پڑھیں گا پہ وہ او تا ٹھیک ہے ان کو منیو سے لیکن احترام تو ملوز خاطر رکھو قرآن دا احترام تا کراؤ قرآن دی بے حرمتی تا نہ کراؤ جرا دین دی قرآن دی عالم دین دی بے حرمتی تھی سے حضور نے فرمایا ترے مصیبت میری قوم مبتلا تھی ویسے ہیک تا یہ کہ رزق کے جو برکت اٹھی ویسے ایک کیا ہو سے اور رزق کے برکت ہے بولا گندم کتنی تھی آئی ہاؤ ہاؤ تو میں کھڑی ہے تھی مکانے تک کہیں نہیں آئی ہائے کیا تھی گیا ہائے کیا تھی گیا ہن کپاوی سبحان اللہ چنگی ہے الحمدللہ اللہ نصیب کرے سارے کو دے وے لیکن اجن تک ہاؤ ہاؤ تو کہیں نہیں استاد جی اجن پورا کہیں سے تھے اجن واپس کہیں سے ولے وے کیا ہے برکت اٹھی گئی ہے برکت جرے اٹھی وے سے بھا میں تہیں کہنے امبار ہوں میں بھا میں تہیں کہنے گدام بھرے پہ ہوں میں والوی کو جی کہیں نہیں اگر برکت ہوئے گھارے چھے کمانے سال وہ کی یہ برکت اٹھی بے دیئے میرا دوستا قرآن مقدسی احترام ضروری ہے اور امام الانبیاء علیہ السلام نے کیا فرمایا حضور علیہ السلام نے فرمایا میرے دوستو حضور نے کیا فرمایا حضور دی حدیث میں عرض پہ کریں گا حضور علیہ السلام نے فرمایا کہ اے لوگو اللہ اکبر حضور علیہ السلام نے فرمایا حضور نے فرمایا نماز جو قرآن پڑھے یہ تیرے واسطے خزانہ ہے کنز ہے مخنون چھپیا ہویا اور فرمایا کہ کثرت نال نماز پڑھی کی ذکر کثرت نال قرآن دی تلاوت کی ذکر اور فرمایا فَإِنَّ الصَّلَاةَ نُورٌ حضور نے فرمایا یہ نماز تیرے واسطے نور ہے اِنَّ الصَّلَاةَ نُورٌ یہ تیرے واسطے نور ہے وہ دنیا دا بھی نور ہے قبر دا بھی قبر دے وچ نور ہے اگر دنیا تے نماز دا عادی بڑھ سے قبر تے کو نور مل سے اگر دنیا تے عادی کہ نہیں قبر تے اندھیرا ہو سی کیونکہ حضور نے فرمایا ان الصلاۃ نور اے نماز تیرے واسطے نور ہے نماز تیرے واسطے روشنی ہے اور فرمایا والزکات برہان زکاة تیرے واسطے دلیل ہے اگر مال دی زکاة لیتے ویسے بروز قیامت اللہ فرمے سے کہ دلیل پیش کر میں تے کو بخشا اللہ فدی بارگاہ تے تو اپنی برہان دلیل پیش کرے سے اور فرمایا وَالصَّبْرُ ضِيَاءٌ اس صبر تیرے واسطے روشنی ہے یہ صبر تیرے واسطے روشنی ہے صبر کر اور امام الانبیاء علیہ السلام نے فرمایا حضور نے فرمایا وَالصَّوْمُ جُنَّتٌ اس روزہ تیرے واسطے ڈھال ہے کیا مقصد کہ روزہ تے کو گناہ کو محفوظ رکھیں دے روزہ تے کو گناہ کو محفوظ رکھیں دے اور فرمایا وَالْقُرْآنُ حُجَّتُ لَكُمْ اَوْ عَلَيْكُمْ فرمایا اے قرآن تیرے واسطے حجتوں سے یا تیرے اتے حجتوں سے کیا مقصد اگر قرآن کو پڑھ سے قرآن تے عمل کرے سے قرآن کو پڑھ سے تیرے واسطے حجتوں سے تیرے واسطے دلیلوں سے کیا مطلب نہیں اللہ دی بارگاہ کر سے یا اللہ ساری زندگی میں قرآن پڑھ دا رہ گیا آج یہ قرآن تیرے سامنے گھنتی آیا اللہ فرمے سے حجت گھنتی آئی یہ دلیل گھنتی آئی تو قرآن میں کہنے گھنتی آئی یہ قرآن دی تلاوت گھنتی آئی قرآن دا پڑھنا گھنتی آئی اور اللہ فرمے سے دلیل گھنتی آئی تو والنجات دا پروانہ لکھی دا پہ اگر میں کہنے دلیل گھنتی آئی اور حضور نے فرمایا تیرے واسطے حجتوں سے یا تیرے اتے
اتے دا منع خلاف وقرآن تیرے خلاف گواہی دے سی اگر قرآن کو پڑھ سے قرآن دی تلاوت کرے سے قرآن دی عمل کرے سے قرآن کو اپنا ذریعہ نجات سمجھ سے قرآن کو اپنا مطمع نظر سمجھ سے کہ تیرے واسے حجت ہو سی دلیل پیش کرے سے اور فرمایا جڑا قرآن کو دور تھی سے قرآن کو منہ موڑے سے قرآن کو منہ موڑے سے ولی قرآن تیرے اتے حجت ہو سے قرآن دعویٰ دائر کرے سے رب دی بارگاہ دے اندر رب دی بارگاہ دے اندر دعویٰ دائر کرے سے اے میرا ربا ای میں کو مسجد رکھیا ہا مسجد وچ آندا کہنا ہا کنی چاہتے میں کو صفائی کہنا کیتا سے کنی میری تلاوت کرنی گوارا کہنا کیتا سے گھر دے اندر سفیل تے رکھیا سے میں کو سیوی کھا گئی ای کنی میں کو چاہتا کہنا سے نبی سی فرمایا والے تیرے اوتے حجت ہو سے اللہ فرمائے سے کہ اے انسان آ قرآن دعویٰ دائر کیتی کڑے اے مسلمان آ قرآن تیرے اوتے دعویٰ دائر کیتی کڑے ہن دسا جواب کیا دیں دی ہنڈ سا جواب کیا دے نی جدو تے قرآن دعویٰ دائر کر دے ول کیا جواب دے سی اجنبی زندگی ہے لیکن زندگی کو لمبا نہ سمجھ زندگی کو ملک منیر صاحب یہ سارے واسطے مثال ہے یہ سارے واسطے پریکٹیکل ہے یہ سارے واسطے نمونہ ہے بھئی یار وہ ٹردا پھردا اڑ دے باہ دے بیٹھے دے اللہ کو پیارا تھی آگے اے دسا تساں سا پٹے لکھوائی بیٹھے سے تساں سا اپنی زندگی دے نا اپنا ہر لمحہ ہر دیت ہر رات آخری سمیں جو ہندی اندر کچھ قرآن دی تلاوت کر گئے نا مدہ قیامت لئی ہو تا قرآن دی تلاوت کرنا تے کو نصیب تھی پووے حضور نے فرمایا کہ تیرے اتے حجاتوں سے یا تیرے واسے حجاتوں سے اور اگلی گال جری میں پہ کریں ہم فرمایا فَأَقْرِمُ الْقُرْآنَ قرآن دی عزت بھی کی تھی کر فَأَقْرِمُ الْقُرْآنَ قرآن دی عزت کی تھی کر قرآن دی عزت لازم ہے قرآن دی عزت میں والی ایو پوچھ سا سکول جو وانتے دیکھوں کلاسیں دے دوران خود آپ ملاحظہ کرو قرآن دی جرے کتاب چا بہندن تے جرے تلاوت کریں دے بیٹھے ہوندن کیا عزت ہی نہیں بھی ہوں دی بیٹھن پڑھن والے سکول بیٹھن والے بن کلاس والے بیٹھن دے سارے انہیں انہوں پوچھو آئے قرآن دی عزت ہی نہیں بھی ہوں دی اے ٹھیک ہے کلاسز دے اندر قرآن دا ترجمہ رکھ دیتے نے ٹھیک ہے سبحان اللہ اچھا عمل ہے بھئی اچھا عمل ہے بھئی یار انگلیش واسطے ایک علیحدہ پیریڈ رکھے دے وے خصوصی جگہ ہوئے خصوصی مرات ہوئے جرا انگلیش دا ایک لیکچرار ہے جرا انگلیش دا لیکچرار ہے اندے بس ایک علیحدہ مخصوص جگہ ہو دیئے مخصوص جگہ دے اندر یار اگر میتھ پڑھاون والا جرا ہے میتھ پڑھاون والے واسطے ایک مخصوص جگہ ہے ول میتھ پڑھاون والے واسطے انگلش پڑھاون والے واسطے بیالوجی پڑھاون والے واسطے کیمسٹری پڑھاون والے فزکس پڑھاون والے واسطے انہے واسطے علیحدہ مضامین واسطے اساتذہ بھی اچھے معیار بھی اچھا اندے سارا کچھ اچھا وہ قرآن پڑھاون والے یہ جو استاد قرآن پڑھے گا بیٹے جی کو آپ قرآن پڑھاؤ ڈا نہیں آتا استاد ایسا ہوں دے جی کو خود ترجمے دا پتا کہیں نہیں جی کو خود مفاہیم دا پتا کہیں نہیں جی کو خود معنی دا پتا کہیں نہیں جی کو خود مطالب دا پتا کہیں نہیں یہ تا زیادتی ہے کہ سکول اج مولوی کو آمان کیوں نہیں یہ مدرسہ اج محدود رہن یہ مدرسہ اج اندر بیٹھ رہن سکول اج اندر کیا معاملہ ہے ترجمہ کہہ رہے استاد کو لیتی کھڑے ترجمہ کون کھڑا پڑھیں دے میرا دوستا نبی سی فرمے دے پن حضور نے فرمایا اقرم القرآن قرآن دی تعظیم کر رہے اگر قرآن دی تعظیم نہ کی تو قرآن دی احترام نہ کی تو قرآن دی احترام نہ کی تو اور صاحب قرآن دا اگر قرآن دی تقریم نہ کی تو اگر قرآن دی عزت نہ کی تو میرا دوستا وال دنیا دوتے حضور نے فرمایا فاقرم القرآن آخری گال سلطانی صاحب آگن میں کوئی فرمایا نے کہ آخری سلطانی صاحب کچھ تیر پڑھسن دے ور ختم پڑھسن انشاءاللہ ہوں دے قول دنے دے قول دے مطابق فاقرم القرآن قرآن دی عزت کرو وَلَا تُحِينُوهُ وَلَا تُحِينُوهُ حضور نے فرمایا قرآن دی احانت نہ کری قرآن دی بے حرمتی نہ کری قرآن دی توہین یار مسجد اجبال بھیجیں دے سے
اوندے ونجن دا انداز وی دیکھو جڑا سکول ویندا پیا اوندا انداز وی ذرا توکو میں توارے گوش گزار کرندا پیا مسجد وچ بال ویندا پے نورانی قیدا چئی ویندے یسل قران چئی ویندے مدرسے چ آندے بچی اے یا بچہ ہے اے دسو قران کنڈ دے پچھو رکھ تے آندے یا اپنے سینے دے نال میں تساں پوچھن چاہندا بچہ اگر یسل قران چاہتے ویندا پے نورانی قیدا چاہتے ویندا پے رحمانی قیدا چاہتے ویندا پے او لئی ویندے سینے دے نال بال کدا لئی ویندے بچ بالا قران پڑھا مسجد دے اندر مسجد وچ کری تے قران پڑھدی او سینے نال لئی ویندے اے دسو جیڑا بال سویرے جیندی تیاری کرے دی ونج اے الرحیم پڑھیا نیو اسد وچ پڑھیا اے گورنمنٹ کالج وچ پڑھیا گورنمنٹ ہائی سیکنڈری سکول وچ پڑھیا کیا اوندا بستہ کری پھلاری بے والدہ ابا کری اوندے بستے کو بھی ڈٹھی اوندے بستے وچ کیا ہے اوندے بستے دے اندر کیا ہے بے اوندے بستے دے اندر قران ادھا قران اوندے بستے دے اندر ہے ادھا قران اوندے بستے دے اندر ہے ولوں کو دے کو کیویں چاہتے ویندا پے او کنڈ دے پچھو لٹکائی ویندے بے بال نورانی قیدا چاہتے گے او سینے نال لاتے گے قران دا پہلا سپارہ چاہتے گے او سینے نال لاتے گے اون ون کر چ حافظ قران کنے پڑھے سے اون عالم دین کنے مدرسے وچ پڑھے سے ہن جڑا ادھا قران چاہی ویندے کنڈ دے پچھو لٹکائی ویندے بھجدا